الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رمضان نا مبارک اور بابرکت مہینہ گزریا۔ اللہ تعالیٰ رمضان المبارک وچ بہوں سارے اعمال اور نیکیاں کرنے نی ہر بندے حسب استعداد توفیق دتی۔ اور رمضان توں بعد ہی پہلا جمعہ، اللہ تعالیٰ ساڈی ساری زندگی رمضان المبارک نی طرح خوبصورت بنا دیون اور ساڈے اندر ایہہ احساس پیدا ہو ونجے کہ اللہ تعالیٰ نی بارگاہ وچ حاضری ہونی اور پوری زندگی نے جتنے بھی اعمال ہن، انہاں نی کل اللہ تعالیٰ نی بارگاہ وچ پچھ ہونی۔ تے بس زندگی گزارنے نا ایک اپنا ہی طریقہ ہونا، اور بندہ اساں ہر وقت ہی اوہ رمضان وچ ہونا اور ہر وقت ہی اعتکاف وچ ہونا۔ میں جیہڑی آیت تساں نے سامنے پڑھی، ایہہ سورۃ البقرہ نی آیت ہے اور دوئے سپارے چ ہے۔ اس آیت نا لقب علماء لکھیا ابواب البر، کہ اس آیت جیہڑا اوہ خیر اور نیکی نے دروازے بیان کیتے ہن۔ یعنی مسلمان واسطے کوئی چند چیزاں نا ناں نہیں کہ اوہ چند چیزاں کر گئے نے، رمضان نا روزہ رکھ گھدا، تراویحاں پڑھ گھدیاں اور اس توں بعد شاید نیکی نی چھٹی ہو گئی یا نمازاں نی چھٹی ہو گئی۔ لیکن عام طور تے جیہڑا ساڈا رویہ اوہ ایہہ ہووے کہ رمضان توں بعد اوہنے نمازی رہ وینے جیہڑے رمضان توں پہلے ہونے۔ پچھلے جمعے ہن اتھے جا ہی کوئی نہیں، اور اج جیہڑا تے اوہ جیہڑے رمضان توں پہلے نمازی ہوسن، اوہنے ہی جمعے تے آسن۔ تے ایہہ دین اور اسلام نہیں۔ کامل مسلمان اوہ اے جیہڑا اللہ تعالیٰ نے فرائض فرائض سمجھے۔ اللہ اساں ایک مکمل زندگی دتی، ایک ضابطہ حیات دتا، نمونہ دتا، اور اس نے مطابق اساں زندگی گزارنے نا اللہ تعالیٰ حکم دتا۔ اور اتنیاں نیکیاں ساڈے واسطے اللہ زمین تے رکھیاں اور اتنے اعمال صالح رکھے کہ انسان اگر اساں کرینا رہے تو اس دی ساری زندگی خود بخود عبادت بننی لگی ویسی۔ اس واسطے بس تساں ایہہ نہیں کہ بھئی ہن جناب ایہہ مہینے نی عبادت ہے۔ ساڈی ایک 85 چ جماعت گئی امریکہ، جس وچ امیر صاحب بھی آئے اور ساڈے والد صاحب بھی آئے اور مرکز نے جتنے پرانے حضرات ہن، ان تقریباً اکثر اس وچ ہے، کئی تو بہت سارے فوت ہو گئے۔ تے ان سنانے کہ اتھے ایک اساں نو مسلم ملیا، جس کلمہ پڑھیا کچھ عرصہ ہویا۔ تو اس ساڈے کول سوال کیتا جماعت والیاں کول کہ ایہہ جیہڑا روزے رکھنا تے نماز پڑھنے والا پیریڈ ہے، ایہہ کتنے عرصے تک ہونا؟ کتنے سال نماز پڑھنی پونی، کتنے سال روزے رکھنے پونے، بعد چھٹی مل وینی؟ تو اساں انہاں جماعت والے آکھیا، انہاں آکھیا جی، اس وچ تاں کوئی چھٹی کوئی نہیں۔ تے موت تک نماز ہے، موت تک روزے ہن، موت تک نیکیاں ہن، موت تک اعمال صالحہ ہن۔ ساڈی شریعت نا تاں حکم ہے کہ واعبد ربک حتیٰ یأتیک الیقین، اس وقت تک عبادت کریندے رہو جاں تک تہاں موت نہیں آنی۔ تو اوہ تھوڑا جیہا پریشان ہویا، وت انہاں پچھیا بھئی گل کے وے، توں کیوں پچھنا پیا؟ اجے تہاں تے جے دوآ سال، تریا سال ہوسی ایہہ کم کریندے، تے اساں تے کدوں نے 50-50 سال ہو گئے نماز پئے پڑھنے۔ تو اس آکھیا، نہیں، میں کوئی اعتراض اور اشکال نہیں ہے۔ میں ایہہ جیہڑے ساڈے اتھوں نے پرانے مسلمان ہن، جیہڑے میرے کول یا جنہاں میں جاننا، ان نہ نماز پڑھنے، نہ روزے رکھنے، تے میں ایہہ سمجھا بھئی شاید ان اپنا پیریڈ پورا کر رہے، ان اپنی نماز روزہ پورا کر رہے جیہڑا انہاں پڑھنا ہے۔ تے اسی چونکہ اجے نویں نویں آں، تے اساں اوہ اپنا ٹائم پورا کرنا تے اوہ اپنیاں نمازاں پوریاں کرنیاں۔ تاں عام طور تے جیہڑا ساڈا رویہ نا عبادات نال، اوہ تاں انج ہونی ہووے، پڑھ گھدی تاں وی ٹھیک ہے، نہ پڑھی تاں وی ٹھیک ہے۔ پچھلے سال میں چکوال، ایک مولوی صاحب آکھن لگے، پچھڑی مسجد وچ ایک نمازی نوجوان، 40 سال عمر اس، تے اوہ نماز کرسی تے پڑھنا۔ اس کوں پچھا بھئی توں نماز کرسی تے کیوں پڑھنا؟ جوان آدمی، 40 سال کیہڑی عمر ہے؟ تو اس آکھیا، مولوی صاحب، میں ہن نماز نیتی، میں 40 سالاں وچ ہک دن وی رکوع نہیں کیتا، سجدہ نہیں کیتا، ہن میرے گوڈے زمین تے ٹھپینے ہی نہیں۔ اس توں میں نماز کرسی۔ ایہہ میں تساں سچی گل پیا دساں کہ میرے کول گوڈا بھجنا ہی نہیں، میں گوڈا بھننا ہی نہیں، میں عادت ہی نہیں بنی، میں کدے نماز واسطے بیٹھا ہی نہ، تو میری ہن مجبوری کہ میں ایسا۔ اللہ اکبر۔ اللہ قرآن وچ فرمانے پئے، یوم یکشف عن ساق، یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون۔ قیامت دے دیہاڑے وی میں لوکاں ابھریساں سجدے واسطے کہ ذرا ہک سجدہ کرو میرے سامنے۔ تے اساں سجدہ کرویساں کیکوں؟ کہ اپنی پنڈلی، اللہ تعالیٰ فرمانے پئے، میں اپنی پنڈلی کھلیساں، تاں ہر مومن میری پنڈلی نی شان ویکھ کے خود بخود چاہے وے سجدے وچ ونج لگے۔ اوہ ہن پنڈلی کیجھی ہوسی، اس نے کھولنے نا طریقہ کے وے، شان کے وے، ایہہ تاں کما یلیق بشانہ، جے میرے رب نی شان ہے، ایجھی ہوسی پنڈلی اور اس نا کھولنے نا انداز ہوسی۔ لیکن اس وقت لوگ سجدہ کریسن اور سجدے نی طرف بلائے ویسن۔ فلا یستطیعون، کجھ لوگ ہوسن جیہڑے اس دیہاڑے وی انہاں نی کنڈ اور انہاں نے گوڈے سجدے واسطے جھک نہ سکسن۔ بس اس وقت خاشعۃ ابصارہم، نگاہواں جھکیاں ہوئیاں ہوسن، ترہقہم ذلۃ، انہاں اتے ذلت اور رسوائی ہوسی۔ تے اج سجدہ کیوں نہ کر سکسن؟ کانوا یدعون الی السجود، انہاں سجدے نی طرف ابھرایا وینا ہے دنیا تے، لیکن ہن سجدے نی طرف آنے نے۔ یدعون الی السجود وہم سالمون۔ ایہہ وی نویں نروئے تے چنگے، صحت مند، لیکن سجدہ نہ کرینے۔ اج ہن چاہسن کہ اسی وی لوکاں نال سجدے وچ لگے ونجاں، لیکن ہن اوہ سجدے وچ ونج نہ سکسن۔ تے میرے محترم، ساڈی پوری زندگی عبادت ہے، پوری زندگی نیکی، بلکہ اسلام تمام دیناں وچ علماء لکھیا، اگر کوئی دین البر ہے نا، دین البر کہ نیکی نا دین، تو وہ صرف اسلام۔ کافراں نے اور وڈے وڈے فلسفی ہن بیٹھے نیں، انہاں بہونے توں بعد سارے دیناں نا اور دنیا تے زندگی نا مطالعہ کر کے انہاں آکھیا اگر ساڈے نزدیک، انہاں نی گل کوئی ایڈی وزنی نہیں، لیکن چونکہ ساڈے حق نی گل ہے، تو میں اس توں پیا عرض کرینا کہ اللہ اساں کی ایڈی وڈی نعمت دتی۔ انہاں آکھیا اساں بڑا غور و فکر کیتا، دنیا تے جیہڑا کوئی صحیح دین ہے نا، جساں صحیح دین اسی آکھ سکنے ہاں، تاں اس وچ ترے چیزاں نا ہونا ضروری۔ اک نیکی، بر، کہ بندے نا ہر ہر لمحہ کہیں نیکی اور چنگائی وچ گزرنا پیا۔ ایفائے عہد، کہ وعدے پورے کرنا، اور حسن، خوبصورتی۔ اس نے اندر ایجھا دین وی نہ ہووے جیہڑا بندہ اس تے عمل کرے تے جھلے پہ لگنا ہووے۔ دین وی ایجھا ہووے کہ جیہڑا آپ وی سوہنا ہووے تے اس تے عمل کرنے والے وی سوہنے ہوون۔ ان ترے گلاں انہاں لکھیاں اور اس توں بعد انہاں آکھن کہ اگر ان ترے شئیاں اسی اس دین منینے تے نہ، لیکن اگر کہیں دین وچ نہ آون تے ہن اسلام وچ ہی آون۔ ہاں جی۔ اسلام اللہ ابواب البر اور دین البر بنایا کہ قدم قدم تے مسلماناں جیہڑیاں ہدایات اللہ دتیاں ہن، ہن کہیں دین وچ وی نہیں، کئی لوگاں کوں وی نہیں۔ اساں اللہ تعالیٰ اک خوبصورت زندگی دتی اور اس خوبصورت زندگی نا اک حصہ اللہ اس آیت وچ بیان کیتا۔ جتنیاں گلاں ہو گئیاں اج کر گیساں، وت اگلے جمعے کر گیساں، تاکہ اللہ اساں انہاں تے عمل نی توفیق دے۔ فرمایا، لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب۔ جس وقت قبلہ تبدیل ہویا، اللہ تعالیٰ مسلماناں مدینہ منورہ وچ پہلے بیت المقدس دی طرف منہ کر کے نماز پڑھنے نا حکم دتا۔ جس وقت اوہ 16 مہینے توں بعد اللہ تعالیٰ وت حکم دتا کہ ہن تسی اپنا رخ کر گھنو بیت اللہ نی طرف، تے اس تے یہودیاں بہت شور مچایا اور اتنا پروپیگنڈا کیتا، اتنا کہ اپنے وی متاثر ہوئے اور پرائے وی، کہ ایہہ کے جی، کدی منہ ایڈے کر گھنن، کدی ایڈے کر گھنن۔ اور جناب، پہلے آلیاں نمازاں ٹھیک آئیاں تے وت ہن غلط ہن۔ جے ہن ٹھیک پڑھنے پین تے جیہڑیاں پہلے پڑھیاں نیں ہن ضائع ہو گئیاں۔ جیہڑے مر کے قبراں وچ لگے گئے، اودے منہ کرے نیں، وت انہاں نا ایمان کدے گیا؟ ایسی مشین چلائی پروپیگنڈے نی کہ لوگ حیران ہو گئے کہ بھائی ایہہ کے؟ اس تے اللہ تعالیٰ وت انہاں نی تردید وی نازل کیتی، قبلے نا حق ہونا وی بیان کیتا، سارا کچھ۔ اس تے اللہ ایہہ آیت لاہی، فرمایا، انہاں یہودیاں کوں پچھو کہ ایہہ ہک قبلے دے میں منہ کروایا تاں تساں نیاں چیکاں پئیاں نکلنیاں ہن اور تسی ان گلاں پئے کرینے ہو۔ کیا دنیا تے ایہہ ہک نیکی رہ گئی کہ منہ ایدے کرو تے منہ اودے کرو؟ نیکیاں تے میں زمین وچ کتنیاں بنائیاں، انہاں نیکیاں وچوں تاں تساں تے کوئی نیکی کوئی نہیں۔ اوہ تاں تساں وچ کوئی شے کوئی نہیں جنہاں نے کرنے نا میں حکم دتا۔ لیکن ایسا تساں بڑا چاء وا اس گلاں کہ جناب ان منہ ایدے نہیں کرنے جی، منہ اودے کرنے، اور منہ انج ہونا چاہینا جی، منہ اونج ہونا چاہینا۔ تاں کیا ایہہ نیکی صرف ایہہ رہ گئی؟ ان نیکیاں جیہڑیاں میں اللہ تے اپنی طرفوں رسولاں دے کے بھیجیاں، ان نیکیاں تے تاں تسی عمل نہ کرینے۔ وت اللہ ان نیکیاں گنوائیاں جیہڑیاں یہودیاں کوں کوئی نہیں اور حضور نی امت میرے رب دتیاں۔ آپ فرمایا، ایہہ نیکی نہیں کہ منہ کیہڑے پلے آوے اور کیہڑے پلے نہیں۔ ولکن البر من آمن باللہ۔ سب توں پہلی نیکی تے ایہہ وے کہ بندہ اللہ تے ایمان آنے۔ تساں نا تے ایمان ہی کوئی نہیں۔ تسیں حضور نہ منینے، آپ نی نبوت نہ منینے، اور جیہڑا حضور نی نبوت نہ منے، اوہ کتھوں نا مومن ہے؟ تاں پہلی نیکی تے ایہہ وے کہ بندہ مومن تے ہونا چاہینا۔ اساں اللہ تعالیٰ نی وحدانیت تے، اللہ نی ذات تے، اللہ نی بنیاد اور جو کچھ اللہ تعالیٰ اپنی صفات اور اپنے ذات نے متعلق بیان کیتا، اس تے اس نا ایمان ہوئے۔ تاں نیکی نا پہلا حصہ، من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین۔ ان پنج چیزاں اللہ تعالیٰ اتھے ذکر فرمائیاں۔ اور اسلام اور ایمان نی بنیاد اللہ رکھی 10 چیزاں تے، پنج ہک فرائض ہن اور پنج اسلام نیاں بنیاداں ہن۔ اور آپ صلی اللہ علیہ وسلم اس نے اپنی امت بھی تعلیم اور ترغیب دتی۔ اور الحمدللہ آکھو کہ اللہ تعالیٰ اساں ساریاں ان ایمان نیاں بنیادی چیزاں ہر کلمہ پڑھنے والے ہی عطا فرمائیاں۔ اور الحمدللہ ساڈا اس تے ایمان بھی ہوئے، عمل بھی ہوئے کہ اسی اللہ تعالیٰ تے بھی ایمان ہے، جے جی اس دی شان، جے جے اوہ مالک، وحدہ لا شریک ہے، اس نا کوئی شریک نہیں، اس دی ذات نے اندر، اس دی صفات نے اندر، اس دی طاقت اور قوت ساری کائنات تے غالب ہے، اس نا حکم چلنا پیا، اس نا امر چلنا پیا، اس دی حکومت ہے، اس دی سلطنت ہے۔ دن اور رات نہیں، پورا نظام ہک میڈے رب نے امر نے ماتحت چلنا پیا۔ اس تے اساں نا ساریاں نا ایمان ہے اور اس تے ایہہ ایمان ہے اللہ تعالیٰ وحدہ لا شریک مننا۔ تے فرمایا اللہ تعالیٰ تے پہلا عمل ایمان باللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے، اسی بارگاہ نبوت وچ بیٹھے ہاں، صحابہ کرام، ایک آدمی آیا جس بڑے صاف ستھرے کپڑے پائے ہوئے، بڑے خوبصورت وال، اور اپنی زبان وچ آکھاں تے بڑا سبھیا ستھیا ہویا۔ نویں کپڑے، تیل کنگھی، ٹوپی، تمام چیزاں وچ اوہ ملبوس ہو کے آیا اور آن کے حضور صلی اللہ علیہ وسلم نے کول بہہ رہیا تے بیٹھا انج ہے کہ اپنے گوڈے اس حضور صلی اللہ علیہ وسلم نے گھٹنے نال ملا دتے، با ادب ہو کے، التحیات نی شکل وچ۔ اسی اساں جاننے نا، تے اس نے اتے سفر نے نشان بھی کوئی نہیں۔ جیہڑے اس نے کپڑے نا، تے جکن اوہ بن ٹھن کے آیا، انج پتہ لگنا کہ ایہہ کدائیں مقامی بندہ تے گھروں تیار ہو کے آنا پیا، کیونکہ جیہڑا بندہ سفر توں آنا پیا ہوئے، اس تے سفر نے آثار ہونے، سفر نی اس تے تھکاوٹ ہوسی، بال بکھرے ہوئے ہوسن، بندے پتہ لگنا ایہہ مسافر ہے۔ سفر والا کوئی نشان بھی اس دے وجود تے کوئی نہیں۔ کپڑے صاف ستھرے، لیکن نیڑوں نہ آوے نہیں، کیونکہ اسی جاننے نا۔ اگر مدینے نے آس پاس نا ہویا تو ساڈے چوں کوئی نہ کوئی بندہ اساں جاننا تو ہویا۔ اسی جاننے بھی نہ تے بندہ کوئی دور نا لگنا بھی نہیں۔ بہرحال آ گیا، بہہ گیا اور اس حضور صلی اللہ علیہ وسلم کو کوئی سوالات کیتے اور آپ صلی اللہ علیہ وسلم اس نے اساں جواب دتے۔ پہلا سوال اس کیتا، أخبرني عن الإسلام۔ یا رسول اللہ، میں اسلام نے متعلق دسو کہ اسلام کے وے؟ تو آپ صلی اللہ علیہ وسلم اسلام نیاں جیہڑیاں پنج بنیادی چیزاں کہ کلمہ شہادت نی گواہی دیونا، اللہ وحدہ لا شریک ہن، محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے بندے اور رسول ہن، اور نماز قائم کرنا، زکوٰۃ دیونا، حج کرنا اور روزے رکھنا، ان جیہڑے پنج اسلام نے بنیادی ارکان ہن، آپ انہاں ارکان نی تعلیم دتی۔ فرمایا اسلام ایہہ وے۔ ہن ایہہ بھی تک انہوں ساریاں نیکیاں، ان ساریاں چیزاں جیہڑیاں پنج دسیاں گئیاں نیکیاں، کہ بھئی رمضان نے روزے رکھنے، نماز پڑھنی، زکوٰۃ فرض ہووے تو زکوٰۃ ادا کرنی، حج فرض ہے تو حج کرنا، اور کلمے نی گواہی اور شہادت دیونی، تو ان ساریاں نیکیاں۔ تو ایہہ اوہ سن کے آکھن لگا، صدقت، تساں ٹھیک آکھیا۔ تو اسی بڑے حیران ہوئے کہ سوال بھی کرے نا، تصدیق بھی کرے نا۔ سوال کرنے نا مطلب تو ایہہ وے بھئی اساں جواب کو نہیں پتہ، تے تصدیق نا مطلب ایہہ وے کہ اساں جواب پتہ۔ تو سوال بھی کرے نا، تصدیق بھی کرے نا۔ وت اس پچھیا کہ أخبرني عن الإيمان، یا رسول اللہ، ایمان کے وے؟ تو آپ فرمایا، اللہ دی ذات تے ایمان آننا، فرشتیاں تے ایمان آننا، اللہ دی تقدیر تے ایمان رکھنا، اس نے نبی، رسول، کتاباں تے اور آخرت نے دن تے، اس قسم دیاں چار پنج چیزاں آپ بیان فرمائیاں۔ تو اس وقت آکھیا، صدقت، تساں ٹھیک آکھیا، اسلام بھی اوہی وے جیہڑا تساں دسیا اور ایمان بھی اوہی وے جیہڑا تساں دسیا۔ اس تصدیق توں ایہہ بھی پتہ لگا نا بھئی اپنی طرفوں اسلام تے ایمان نہیں بناونا، اسلام تے ایمان اوہی وے جیہڑا اللہ اور اس نے رسول دسیا۔ تو آپ فرمایا بھائی چار پنج چیزاں انہاں نیں، چار پنج انہاں نیں۔ پتہ کہ لمبی حدیث ہے، اوہ سوال کر کے لگا گیا، اٹھ گیا۔ جیہڑے پرا گیا تو حضور صلی اللہ علیہ وسلم صحابہ کرام کو پچھیا کہ اساں جاننے ہو ایہہ کون ہے؟ انہاں آکھیا جی الله ورسوله أعلم، اللہ تے رسول ہی جاننے، اساں تاں کوئی نہیں پتہ، اسی تے اساں کوئی نہ جاننے۔ آپ فرمایا، ذاك جبريل يعلمكم دينكم، ایہہ جبریل آیا جیہڑا تساں نا دین سکھاونے واسطے آیا۔ ہاں جی، کہ بھائی دین ہنج سکھو، ہنج حضور کوں سوال کرو، وت آپ جیہڑے جواب دیون، ہنج بہو، باادب ہو کے بہو، سوال نا ایہہ انداز ہے۔ اس انداز وچ قربان ونجاں انہاں بکریاں چراونے آلیاں توں بھی، جنہاں سوال نے طریقے سکھاونے واسطے بھی اللہ جبریل امتا۔ ہاں جی، بابا جی نا توں پڑھا کے آ، میرا خالی نبی نا پڑھاون نہیں، نال جبریل بھی ونجے، تاکہ انہاں نی عزت وچ اضافہ ہووے کہ حضور کوں پچھنے آلے تے بہنے آلے بھی کتنیاں شاناں نے مالک۔ تاں فرمایا جبریل آئے، تساں سکھاونے واسطے آئے۔ تاں آپ اس وقت بھی اساں گلاں واضح کیتا کہ ایمان اساں آکھنے، اللہ نی ذات تے ایمان، اللہ نے فرشتیاں تے ایمان۔ فرشتیاں تے ایمان نا کے مطلب ہے جی؟ کہ جتنے ملائکہ اللہ بنائے، انہاں ساریاں تے میرا ایمان ہے۔ انہاں نی تعداد کے وے، اللہ توں علاوہ کوئی نہیں جاننا۔ ہن کتھے کتنے رہنے اساں نہیں پتہ، لیکن اللہ جکن انسان بنائے اور جنات بنائے، انجے ہن فرشتے بھی اللہ تعالیٰ نی ایک مخلوق ہے۔ بس اس ای ایمان رکھنا ضروری کہ ملائکہ اللہ نی مخلوق ہے، اللہ نیاں بیٹیاں نہیں۔ قریش مکہ فرشتہ اللہ نیاں بیٹیاں آکھنے، کئی فرشتہ اللہ نے شریک بنایا ہوا۔ مومن آکھنا نہیں، ملائکہ اللہ نی مخلوق ہے۔ اور دوآ، لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون، اور ایسی مخلوق ہے جنہاں وچ نافرمانی نا کوئی مادہ نہیں۔ ہن روٹی نہیں کھینے، گناہ نہیں کرینے، نافرمانی نہیں کرینے، بغاوت نہیں کرینے۔ اللہ تعالیٰ انہاں نافرمانی توں پاک پیدا کیتا، انہاں گناہ نا پتہ ہی نہیں کہ گناہ کیکن کرنا۔ انہاں وچ ای صلاحیت ہی کوئی نہیں۔ تے ای ایمان رکھنا بھی ضروری کہ فرشتے بھی ہون، اللہ نی مخلوق ہن، اللہ تعالیٰ نے شریک نہیں، اللہ نی اولاد نہیں۔ اللہ اپنی کائنات نے نظام وچ انہاں بہت ساریاں ڈپٹیاں لائیاں ہوئیاں ہن کہ تساں ہن ہن کم کرنے ہن، اور جیہڑی ڈپٹی انہاں نی لگ ونجے، ہن ہمیشہ ہمیشہ اس ڈپٹیاں ادا کرنے ہن، اس وچ کوئی خیانت نہیں کرے۔ ای ایمان رکھنا فرشتیاں نے متعلق ضروری، اور انہاں نی تعداد اللہ توں علاوہ کوئی بھی نہیں جاننا۔ ما يعلم جنود ربك إلا هو، اللہ نے لشکراں اللہ توں علاوہ کوئی بندہ نہیں جان سکنا۔ تو انہاں نی تعداد کتنی، گنتی کتنی؟ تو فرشتیاں تے ایمان آننا اور کتاباں تے ایمان کہ اللہ آسماناں توں جتنیاں بھی کتاباں لاہیاں، تورات، زبور، انجیل اور قرآن، انہاں چؤں نا ذکر تاں قرآن مجید وچ ہے۔ اس توں علاوہ بھی کتاباں اگر اتریاں اور اتریاں، یقیناً اتریاں، تاں انہاں تے میڈا ایمان ہے کہ اللہ توں جتنے نبی متے، انہاں تے جتنیاں کتاباں نازل کیتیاں، چاہے صحیفہ، چاہے کوئی نکا رسالہ، چاہے کوئی وڈی کتاب ہے، فرمایا مومن اساں آکھسن جیہڑا انہاں تمام کتاباں تے ایمان۔ اور تمام انبیاء تے ایمان۔ شاہ رفیع ستا پئے جیہڑا، تہاڈے نال بیٹھ ساں جگہ۔ سمنا نہیں بھائی، جاگ کے بہو۔ سنگیاں نیندر آنی پئی نا ذرا، اج کھا پی کے آئے ہوئے۔ نبی جتنے بھی آئے، انبیاء جتنے بھی آئے، انہاں تے بھی میڈا ایمان۔ اللہ قرآن مجید وچ 25 نبیاں نا، 26 نبیاں نا ناں گھدا، باقی کئی نبی ناں نہیں گھدا، لیکن آئے لکھ توں اتے۔ تے میڈا ایمان ہے کہ جتنے بھی انبیاء آئے، میں انہاں ساریاں تے ایمان رکھنا، چاہے میں انہاں نے ناں پتہ نہیں پتہ، انہاں نے علاقے پتہ نہیں پتہ، بس جتنے بھی ہے اللہ تو انبیاء بھیجے، میڈا انہاں تے ایمان۔ اور والیوم الآخر، فرمایا ایمان ایہہ وے کہ آخرت نے دن تے بھی مومن نا۔ اور ایہہ آخرت نا عقیدہ جیہڑا، اس تے قرآن بڑا زور دتا، اور زور اسی تے دتا کہ بعض عقلاں وچ ایہہ گل سمجھ نہیں نہ آنی۔ او بندہ مر گیا جی، مٹی ہو گیا جی، خاک ہو گیا جی، دریائے وچ رڑھ گیا جی، سڑ گیا، اور اسی راکھ بہا دتی گئی، تے ایہہ کیکن قیامت ہے جیہڑے زندہ ہوسی؟ اللہ تعالیٰ فرمایا اس تے بھی عقیدہ رکھو کہ کوئی سڑ گیا، مر گیا، جل گیا، گم ہو گیا، قبراں نے نشان ختم ہو گئے، اتھے شہر آباد ہو گئے، پورا قبرستان وچوں کھٹو، ہک میت بھی وچوں نہ نکلے، ہن مٹی نیاں ڈھیریاں بھی گم ہو ونجن، تاں توں مومن تاں ویں جیہڑے توں عقیدہ رکھیں کہ ہزاراں سال بھی پہلے جیہڑے موئے وین، قیامت آ جیہڑے انج بھی اللہ نے ہک آواز اور ہک امر نال، تے آواز بھی اللہ نی نہیں، ہک حضرت اسرافیل آواز دیونی، أیتہا العظام البالیۃ، والاجسام الفانیہ، او پرانیاں ہڈیاں تے مٹی وچ ملے ہوئے جسمو، باہر نکل آؤ۔ بس حضور فرمایا، مسجد اقصیٰ، بیت المقدس دے قریب اک ٹیلہ، اس ٹیلے تے اسرافیل کھڑے ہو کے ایہہ اعلان کریسن۔ بھائی، اعلان کرنے نی ڈھل ہوسی۔ بس، کوئی ایڈا لما چوڑا کم۔ ونفخ فی الصور، ادوں اعلان کریسی، ادوں صور پھوکیسی۔ اللہ سورت یاسین کے بیان کی، نفخ فی الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون، قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ قبراں چوں اٹھسن ہک آواز توں بعد۔ اور فرمایا، پیڑیاں تے کیڑے وانگوں زمین تے رینگنے پئے ہوسن۔ اور ہک ہی دنیا پئے آکھسن، انہاں قبراں چوں اساں کیں جگا سٹیا؟ یا ویلنا من بعثنا من مرقدنا هذا۔ ساڈیاں انہاں مرقداں وچوں، انہاں قبراں وچوں اساں کیں اٹھا دتا؟ وت ہک ہی دنیا آکھسن، هذا ما وعد الرحمن۔ اوئے، ایہہ تاں اوہ دیہاڑ آ گئی نے جس نال رحمان وعدہ کیتا ہے کہ قیامت آوے، میں اٹھیساں، میں زندہ کریساں۔ ایہہ تاں اج اوہ دن آ گیا۔ وصدق المرسلون۔ اساں منیا یا نہیں منیا، اس نے رسولاں سچ آکھیا کہ تساں قیامت دے دیہاڑے اٹھایا ویسی۔ اس توں قرآن نا ایک تہائی حصہ اللہ قیامت نے دن نا بیان کیتا۔ تے انج بیان نہیں کیتا، کدائیں کدائیں تے انج بیان کیتا بھئی رونگٹے کھڑے ہوئے۔ قسماں چا چا کے، والذاريات ذروا، فالحاملات وقرا، فالجاريات يسرا، فالمقسمات أمرا، إنما توعدون لصادق، وإن الدين لواقع۔ میں قسم ای جانی کشتیاں نی، قسم ای انہاں کشتیاں چلاونے والیاں ہواواں نی، میں قسم ای انہاں فرشتیاں نی جیہڑے میرے دتے ہوئے کماں تے مقرر ہن، انہاں فرشتیاں نی میں قسم ہے۔ چلنے دریاواں تے سمندراں نی میں قسم ہے۔ إنما توعدون لصادق۔ میرے بندیو، جیہڑا میں تساں نال وعدہ کیتا، اوہ وعدہ سچا نے۔ وإن الدين لواقع، قیامت دا دن واقع ہو کے رہسی۔ والطور وكتاب مسطور في رق منشور والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور إن عذاب ربك لواقع ما له من دافع۔ میں قسم طور پہاڑاں نی، میں قسم انہاں کتاباں نی جیہڑی میں نازل کیتیاں، لوح محفوظ نی۔ والبيت المعمور، آسماناں تے جیہڑا میں فرشتیاں نا بیت اللہ بنایا ہویا، میں قسم اس بیت المعمور نی، میں قسم اس نیلے آسمان نی، میں قسم اس سمندر وچ لگیاں ہوئیاں اگیاں نی۔ إن عذاب ربك لواقع۔ میں جس دن نا وعدہ کیتا، اوہ میں تساں تکا کے رہساں۔ ہاں جی، انج نہیں کہ میں تساں انج آکھ چھوڑیا۔ بہرحال، میں جیہڑی گل کرنا چاہنا، ایہہ آخرت نا دن، فرمایا ان چار پنج چیزاں تاں ان ضروری ہن، جنہاں تے ہر مومن واسطے ایمان رکھنا ضروری۔ باقی ایمان صرف انہاں پنجاں شیاں نا ناں نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، ایمان نیاں 70 توں وی اتے شاخاں۔ ایمان نیاں 70 توں وی اتے شاخاں۔ فرمایا، اعلیٰ درجہ ایہہ وے کہ خدا نی ذات تے ایمان آننا، کلمہ شہادت نی گواہی دیونا، ایہہ ایمان نا اعلیٰ درجہ۔ اور فرمایا، أدناها إماطة الأذى عن الطريق۔ فرمایا، تسی راہ تے ویندے پئے ہو، کوئی بری شے، کوئی کنڈا اور کوئی تکلیف دیونے والی شے راہ تے پئی، تساں اساں وی ہٹا دتا نا، تے ایہہ وی ایمان نا ادنیٰ درجہ۔ ہاں جی، کہ مطلب کہ مومن ہے، اس تے وی اللہ تعالیٰ اجر دینے پئے۔ تے اللہ تعالیٰ اس آیت نے اندر اساں حکم دتا کہ روزے رکھ کے فارغ نہیں ہووینا، اجے نیکیاں تے پچھے بہت ساریاں پئیاں جیہڑیاں تساں ساری زندگی کرنیاں۔ انہاں چوں پہلی نیکی اللہ تعالیٰ نی ذات تے ایمان، با ان چار پنج گلاں تے اج پکا کے ہونا۔ اللہ نی ذات تے ایمان جے جے او آوے، جتنا اساں پتہ اور جتنا اساں نہیں پتہ، اسی اساں انجے منینے آں جیکن اس دیاں عزتاں تے شاناں آون۔ بس، اساں جیکن اس حکم دتا اور جیہڑی شان اساں ڈھکنی، اسی اساں ساریاں شاناں نے مطابق اس تے ایمان رکھ۔ اللہ نی ذات تے ایمان، اللہ نے نبیاں تے ایمان، فرشتیاں تے ایمان، اس دیاں تمام کتاباں تے ایمان، اور اس نے آخرت نا دن، نبی، رسول، فرشتے، آخرت نا دن، اور ہر اچھی اور بری تقدیر، ای میڈے تے میڈے رب نی طرفوں آئی۔ فرمایا، اس تے بھی ایمان رکھو۔ ای نہیں کہ میڈی تقدیر آ گئی تاں وت اگوں تسی اس نا انکار پئے کرنے ہو، یا اللہ تعالیٰ کسینے پئے ہو، ایسے جملے آکھنے پئے ہو جیہڑے توہین آمیز کلمے۔ انج نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم صحابہ فرمایا، میں کو کوئی شے چاہ گھنو، کوئی بندہ آوے کہ میں ان شیاں دساں اور یاد رکھے، وت اس تے عمل کرے، تے اگر انج نہ کر سکے تو کم از کم اتنا کر دے کہ اگوں لوگاں دس دے تاکہ لوگ اس تے عمل کر گھنن۔ یعنی میں کوئی گلاں دسنا چاہنا، کوئی بندہ آوے کہ میں کو ان گلاں چاہ گھنے اور انہاں تے عمل کرے، تے اگر انج نہیں بھی کر سکنا تاں گلاں یاد رکھے، اگوں لوگاں دسے تاکہ لوگ انہاں گلاں تے عمل کر گھنن۔ تاں حضرت ابو ہریرہ اٹھ کھڑوتے، انہاں کہا، یا رسول اللہ، ماں دسو۔ یاد بھی رکھساں تے عمل بھی کرساں تے لوگاں بھی دساں۔ ہاں جی۔ تو آپ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ہریرہ فرمایا، ابو ہریرہ، پنج چیزاں حضور غالباً پنج چیزاں بیان فرمائیاں۔ فرمایا، ابو ہریرہ، سب توں پہلی میری تہانوں نصیحت ایہہ وے، اگر مومن ہے نا ایمان آننے توں بعد، تو سب توں پہلی نصیحت ایہہ وے کہ اتق المحارم تکن اعبد الناس۔ حرام کردہ چیزاں جیہڑیاں میرے رب حرام کیتیاں، انہاں توں اپنے آپ توں بچا گھنے، تے توں لوگاں وچوں سب توں وڈا عبادت گزار بن ویسیں۔ لوگ نفلاں تے زور دینے نیں عبادت گزار بننے واسطے۔ حضور فرمانے پئے، نفلاں نال عبادت گزار بندہ نہیں بننا۔ حرام توں بچنے والا سب توں وڈا عابد ہے، سب توں وڈا عبادت گزار اوہ اے جیہڑا اللہ نے حرام کردہ چیزاں توں اپنے آپ بچانا۔ فرمایا، ابو ہریرہ، سب توں وڈا عبادت گزار بن ویسیں، اللہ دیاں حرام کیتیاں ہوئیاں چیزاں توں اپنے آپ بچا گئے۔ اور انہاں حرام چیزاں خالی رمضان ہی نہیں بچنا، رمضان توں بعد بھی بچنا، ہر ہر قدم وچ بچنا۔ فرمایا، اس توں بچ، تکن اعبد الناس، توں لوگاں وچ سب توں زیادہ عبادت گزار ہو ویسیں۔ فرمایا، پڑوسیاں نال اچھا سلوک کر، توں مومن بن ویسیں۔ سبحان۔ مومن نی نشانی جیہڑی نا، ہاں۔ فرمایا، توں مومن بن ویسیں، پڑوسیاں نال اچھا سلوک کر، اور جیہڑی شے اپنے واسطے پسند کر، اساں لوگاں واسطے بھی پسند۔ ہاں جی۔ جیہڑی شے اپنے واسطے پسند کر، اساں لوگاں واسطے پسند کر۔ اور فرمایا، زیادہ ہسنے توں بچ، قہقہے مار مار کے نہ ہس کہ اس نال دل مردہ ہووے۔ ان چار چیزاں، اک چیز ہور ہے۔ تو ان پنج چیزاں بھی فرمایا، ایہہ ایمان ہے۔ یعنی ایمان 70 توں اتے اس دیاں شاخاں کھڑیاں، تے اتنے اعمال ہن ایمان نے اندر۔ اور بلکہ اگر اساں ہور آسان کر کے میں آکھاں، تاں ہر مومن جیہڑے اپنے جسم چوں نیکی نا کوئی عمل بھی کریسی، تاں فرمایا اس نا اوہ عمل اس نے مومن ہونے نی نشانی اور علامت ہوسی۔ ہاں جی۔ تاں اللہ تعالیٰ ایہہ جیہڑی ایمان نی نعمت اساں دتی، ایہہ اس نا ادنیٰ، اس نا ابتدائی اور بنیاد ہے۔ اس توں بعد اللہ تعالیٰ اگے بہت ساریاں چیزاں وا ذکر کیتیاں کہ ہن ہن جیہڑیاں نیکیاں ہن، ان تساں دیاں نیکیاں بھی تساں کرنیاں ہن تاکہ تساں دی زندگی خوبصورت بننی لگی ونجے۔ اس سے مزید اگلے جمعے انشاءاللہ ان نیکیاں، آتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين، معاشرتی اعمال اور معاشرت خوبصورت کرنے واسطے اللہ تعالیٰ ان آیتاں وچ حکم دتا اور حضور اساں کر کے وکھایا، امت دا نمونہ۔ اللہ تعالیٰ اساں ان تمام نیکیاں جیہڑیاں اس آیت وچ اللہ تعالیٰ بیان کیتیاں یا اس توں علاوہ بھی جتنے اعمال صالحہ ہن، اللہ اساں رمضان توں بعد بھی موت تک ان اعمال صالحہ کرنے نی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔